بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اج ماشاءاللہ 5 تاریخ ہے تے پیر دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے اج ماشاءاللہ سودے، گاہک گھٹ ہیگا، گاہک گھٹ ہے لیکن سودے مندے ہے، ٹھیک ہے نا؟ سودے مندے ہن، گاہک گھٹ ہے۔ 150 روپے دھڑی پالک ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ پالک گھٹی ہے باقی سارے۔ لیکن اج توں مہنگی کیہڑی آئٹم ہیگی سب توں زیادہ مہنگی؟ اوہ مہنگی ہیگی صرف مٹر، ٹھیک ہے نا؟ اگے انشاءاللہ جا کے ریٹ we پچھنے آں۔ اجے تاں فی الحال پالک تے کھڑے آں۔ تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ جنیاں وی ویڈیو آندیاں نا، لائک سبسکرائب کیتا کرو، اور اگے اچھی لگے تے اگے شیئر وی کر دتا کرو۔ تے انشاءاللہ اگے جانے آں، سبزیاں نیں تے سبزیاں the rate پچھاں گے، تہانوں اج پتہ لگے واقعی کہ اج سبزیاں جیہڑیاں نا مندیاں نیں۔ اوہدی وجہ ایہہ کہ گاہک نہیں ہے، گاہک بڑا گھٹ ہے، تے اوہدی وجہ نال جیہڑا ہے نا سودے ذرا مندے ہے، اونے تیز نہیں ہے سودے کہ جنے تیز ہونے چاہیے، اس طریقے تیز نہیں ہے۔ ویسے وی نالے اج موسم وی بڑا زبردست اور خوشگوار موسم ہیگا، بدل بنے ہوئے، بڑا زبردست موسم ہویا ہویا۔ اگے ہن ماشاءاللہ ریٹ پچھنے آں، کیونکہ ہن سبزیاں تے اسی آ گئے، ہن سبزیاں والی سائیڈ تے آ گئے کہ سبزیاں the rate. چھوٹے بھائی، کھیرا کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو، ٹھیک ہے نا؟ پیاز دا تقریباً اوہی ریٹ چلدا پیا، 200، 150، 125۔ اوہ پیاز وچ کیونکہ کیٹاگریاں بڑیاں نیں، ٹھیک ہے نا؟ دیسی ہے، ہائی بریڈ ہیگا، اسے طریقے اوہدے وچ چار پنج ورائٹیاں نیں پیاز دے، اوہ تاں واسطے مختلف ورائٹیاں نیں۔ ٹینڈا کی ریٹ ہے چھوٹے؟ 200 روپے کلو؟ ہاں۔ دھڑی کنے دی ہے؟ 700 دی۔ دیکھو، ٹینڈا وی اج سستا ہے، ٹینڈا کالا وی سستا ہے اور ٹینڈا سفید وی سستا ہے۔ ایہناں وچ جیہڑا ٹیسٹنگ ہوندا نا، اوہ ذرا کالا ہوندا ہے، ٹھیک ہے نا؟ تے کالا ہوندا ویسے تھوڑا مہنگا، لیکن ہن زیادہ آ گیا، زیادہ آن نال جیہڑا نا فیر انشاءاللہ۔ چھوٹے بھائی، گھیا کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی۔ تے اگے بینگن چنگے؟ چنگے 250 ویچنے، ہولے بینگن نے 200۔ ہاں، ڈپٹی بھائی، ڈپٹی ہے۔ ڈپٹی صاحب، ڈپٹی صاحب، کی ریٹ اج لایا جے ٹماٹر؟ 200 روپے دھڑی ہے تے بڑے تحفے، بڑے کمال دے ٹماٹر۔ 40 روپے کلو ہے، عوام پھر وی پریشان ہے۔ نہیں، کوئی عوام نہیں پریشان۔ پریشان ہے، 200 وی نہیں خریددی پئی اج کل۔ اوئے اوہو، تے ہن کنی کو خریدن؟ کی ایہہ اوہ جیہڑے پرانے وقت وچ پڑولے ہوندے سی، اوہ بھر لون۔ ہاں، شاہ جی، بھنڈی بڑی پیاری۔ 700؟ اج تے 600 نہیں بھر رہے۔ تے مرچاں؟ مرچاں کی بھا؟ مرچاں 350۔ 350۔ 2 دن پہلے کتھے 700 تے پہنچ گئے۔ شاہ جی، امبیاں کی ریٹ؟ امبیاں پائیاں 350، 400۔ تے چٹے کریلے، آ چٹے ٹینڈے؟ 700، 750۔ 700، 750۔ بس اج the rate بالکل ایویں سیم ٹو سیم ایہو ہی چلدا پیا۔ اج سبزیاں تھوڑیاں جیہاں نارمل ہے، اج سبزیاں نارمل۔ دیسی سر کی ریٹ، دیسی کھیرا؟ دیسی کھیرا یار 250 روپے دھڑی ہے، پایا جی، ہاں، 400۔ ہاں، جیہڑا اصل ہے، دسن والا ہن دسیا جی۔ ہیں؟ ایہہ 2 نمبر ہیگا۔ اوہ تاں نظر آندا، کوشش تاں ہوندی کہ ساری سبزیاں the rate پچھا جاوے۔ سر، چقندر کی ریٹ ہے؟ 250 دھڑی۔ چائنا گاجر 200 روپے دی۔ تے ایہہ کرماں والی بند 100 روپے۔ ایہنوں ایتکی کی ہویا ہے؟ ایتکی فصل بڑی۔ توڑا کنے کو دا آ رہیا توڑا بند گوبھی دا؟ ہیں؟ 600 روپے دا۔ سوا کو من ہونا ہے؟ من، سوا سوا من ایتھے ہوندا ہے، ٹھیک ہے نا؟ تاں واسطے جیہڑا نا تسی ویکھ لو کہ 600 دا ایس ٹائم آ رہیا۔ تے کی ریٹ پیندا؟ ظاہر ہے اتے اوہناں وخت وی کرنا ہوندا ہے، وخت کر کے فیر ہی کوئی چیز لبھنی، ایویں تاں کوئی چیز لبھنی کوئی نہیں۔ باقی سودیاں دا اسی کوشش کیتی کہ سارے سودیاں دا پتہ تہانوں لگ جائے۔ چٹے ٹینڈیاں دا تہانوں اگے وی دسیا بھئی اج 700 وکدے پئے، ٹھیک ہے۔ لمے بینگن دا پتہ کر، لمے بینگن تھوڑے جیہے مہنگے ہوندے نیں۔ سبزیاں وی دکھاونیاں پیندیاں، کجھ چیزاں دے سانوں خود نوں وی ریٹ the پتہ ہوندا ہے کہ اج دے ریٹ کیہڑا صحیح چل رہیا۔ اصل جیہڑا اج بھنڈی the rate اصل جیہڑا چل رہیا نا، اوہ 600 ہے، 550 ہے، 700 وی دے رہے، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ مختلف اج کل تن ریٹ چل رہے، ٹھیک ہے نا؟ سر جی، شملہ کی ریٹ ہے؟ 400۔ تے توری؟ توری وی 400۔ ٹینڈیاں وی؟ ٹینڈیاں 300 روپے، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا دیسی کھیرا ہے نا، اوہ مہنگا ہے۔ دیسی کھیرا اوہ مہنگا ہے، کیونکہ دیسی کھیرے دی ڈیمانڈ وی بڑی ہوندی، لیکن دیسی کھیرا جیہڑا ہوندا نا، اوہ آندا وی گھٹ، اینا زیادہ نہیں آندا، تاں واسطے جیہڑا نا، اوہ مہنگا ہوندا ہے۔ السلام علیکم۔ 350 دی دھڑی۔ شلجم؟ 400 لے 300 تے۔ اوہ وے، اوہ فوجی دور دور ہی کلان لا۔ سر جی، آہ چنگے گھیے دا کی ریٹ؟ چنگا گھیا 200 روپے۔ بس گھیا ویکھ لو، گھیا وی کی ریٹ ہے۔ اگوں کریلے دا وی تہانوں اسی دسیا کہ کریلے اج سبزیاں تھوڑا جیہا نارمل سستیاں ہن، اج اگے طرح نہیں ہن، اج ڈاؤن ہوئیاں نیں۔ ہاں، جیہڑا مٹر ہے نا، مٹر اج بہت مہنگا ہے۔ مٹر the rate 1100، 1200، 1100، 1200، ایہہ مٹر the rate چلدا پیا۔ اوہ دشمن کھڑا۔ مٹر جیہڑے بالکل نارمل ہے نا، نارمل مٹر، اوہ وی 1000 یا 1000 تک ہے نارمل مٹر دے۔ باقی جیہڑے چنگے مٹر ہن، اوہناں the rate بہت ہے۔ اوہناں the rate 1200 روپیہ اس وقت، 1200، 1300، یعنی کہ مختلف ریٹ چل رہے، ٹھیک ہے نا؟ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ سر، کی اج حال منڈی دا؟ اج کیسی پوزیشن جا رہی ہے؟ اچھا، اج سودے نارمل نہیں ہو گئے اگے؟ الحمدللہ بھائی، نارمل تیز ہوندے رہندے نیں، منڈیاں دے کم نیں۔ نہیں، اگے دو تن دن تے بہت تیز رہے۔ اج موسم کیسا ہے؟ بہت زیادہ مہنگے نیں۔ ہاں، نیمبو ہو گیا، نیمبو تاں اس ٹائم 800 نوں کلو پے رہیا۔ کنے دا دانا پے رہیا؟ 30 توں 40 روپے دا دانا پے رہیا نیمبو دا۔ نیمبو دیسی آ گیا، چائنا بالکل ختم ہو گیا۔ چھوٹے، اوہ وڈیاں ٹینڈیاں کی ریٹ تے ہوندیاں؟ چھوڑ، 200 دھڑی ہے وڈیاں، ایہہ چھوٹیاں 300 روپے دھڑی، ایہہ 300 روپے دھڑی۔ ایہہ تہانوں مٹراں the rate پچھائیے کہ مٹراں دا کی ریٹ جا رہیا۔ گوبھی تاں اس ٹائم جیہڑا نا بہت مہنگی ہیگی، 600، 700، 500، یعنی کہ مختلف ریٹ ہوندے جا رہے اوہدے، مختلف ریٹ جا رہے۔ سر، کی حال؟ سر، کی ریٹ دے رہے ہو؟ 1300 روپے۔ 1300 روپے دھڑی مٹر۔ ویکھو نا، اک دو دناں وچ مٹراں the position ہی بدل گئی ہے کہ انج ہو گیا کہ جیویں بس مٹر تاں بھوں تے آنا ہی نہیں ہے، پاؤڈر ہو گیا۔ واقعی صحیح گل ہے۔ ایہہ حالات ہوندا ہے، کوئی پتہ نہیں ہوندا منڈی دا کہ کیہڑی چیز نے کسے وقت کیویں کر جانا۔ بس اس ٹائم ٹماٹر جیہڑے 200 روپے دھڑی ہے، 150 روپے دھڑی وی ہے۔ گوبھی اسی تہانوں دس دتی کہ گوبھی the rate 750 روپے۔ تے 30 روپے توں اتے دانا پے رہیا سر جی، ایویں گل ہے۔ گاہک کہندا 10 روپے دا۔ ہاں، نیمبو بعد جنا تک چائنا رہیا ہے، ہن چائنا یا ختم ہویا تے اوسے وقت کم کتھے چلا گیا۔ بھنڈی جیہڑا نا، بھنڈی تاں تہانوں اگے وی دسیا بھئی اج 600، 650، 500 وی پیندی پئی ہے تقریباً۔ بس اوہ بھنڈی دے حساب نال جیہڑا نا فیر گاہک چلدا ہے۔ 4.5، 5، 4.5، 5۔ ایہدے تے جیہڑی چنگی ہے؟ 5، 5.5۔ اوہ 5.5۔ 550۔ کنے بنے ہن؟ سنیا جے ریٹ 550، حالانکہ ایہہ صحیح ریٹ نہیں دس رہے۔ 600، 700، 600، 700 جیہڑا نا ریٹ تقریباً چنگی گوبھی، جیہڑی ستھری گوبھی نا، اوہدا ریٹ چلدا پیا۔ اگے پیاز the rate وی، پیاز the rate تے تہانوں اسی اگے وی دسیا ہویا کہ پیاز the rate ایسے بڑا ڈاؤن ہیگا، پیاز بہت ڈاؤن جا رہیا، ٹھیک ہے۔ اگے نا ہریاں مرچاں جیہڑیاں 700 نوں دھڑی وکدیاں آئیاں، اوہ وی تھلے آئیاں ہوئیاں، اوہ وی تھلے آئیاں ہوئیاں۔ جیہڑی ہائیبرڈ مرچ ہے نا، اوہ اج 500 نوں وکدی پئی ہے، دوسری کالی مرچ 350 نوں وکدی۔ چھوٹے بھائی، توری کی ریٹ لائی ہے؟ 500 روپے دھڑی لائی ہے یار۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو یعنی پے گئی، 100 روپے کلو ایتھے پیندی پئی۔ اگے انشاءاللہ ادرک والے آئیے کہ ادرک دا کی حال اے۔ السلام علیکم جناب، ریٹ اے ادرک 400 روپے، آ کے ٹک گئی فیر 400 تے۔ تھوم دیسی؟ دیسی اے 200 روپے۔ 200 روپے کلو۔ اگے چائنا؟ ایہہ ہرنائی جیہڑا 250 جی، اوہ 300 جی۔ ہرنائی؟ ایہہ 250 جی، اوہ 300 جی۔ اوہ 300۔ اوہنوں ویسے لال وی بولا جاندا اے۔ ہلکا جیہا تاں ہے نا، لال وی اوہنوں بولا جاندا اے۔ اج دھنیا وی جیہڑا نا، دھنیا 200، 250، 200، 250 دی دھڑی، 200، 250 دی دھڑی، ٹھیک اے نا۔ اگے ہور سودیاں دا وی کوشش کری دی کہ جنا ہو سکے پچھ لئی دا۔ بابا جی، ادھر آؤ میدان چ، اسی ادھر آ گئے۔ بابا جی، حلوہ کدو کی ریٹ جے؟ حلوہ 150۔ 150 روپے دھڑی، 30 روپے کلو۔ میدان چ آ گئے۔ میدان چ آ گئے، اوہ جگہ چھڈ آئے آں۔ آ گئے۔ ٹینڈیاں دی سپلائی چ بڑے آں۔ ٹینڈیاں دی سپلائی جیہڑی اے نا، صحیح ہو گئی۔ ٹھیک اے، 200 روپے دھڑی خرید کے 400 وکدے پئے، گھاٹا نہیں۔ ہاں، چلو اللہ روزی دے، تیرے اوہ گھاٹا پورا ہو جائے رب دی۔ کی ریٹ کی پائے نیں لمے بینگن؟ لمے بینگن 500 دی دھڑی پائی تے اج۔ 500 دی دھڑی لمے بینگن، ٹھیک اے نا؟ جیہڑے دوسرا گول اے نا، اوہ 150 نوں وکدا پیا، 200 نوں وکدا پیا۔ لیکن لمے جیہڑے ہن، ایہناں کول سودا پیا ہوندا برانڈ ذرا، بڑا صاف ستھرا سودا لے کے رکھدے نیں۔ جنی وی ورائٹی اے نا، اوہ یعنی کہ اچھی توں اچھی ایہناں دی کوشش ہوندی کہ اچھی توں اچھی ورائٹی اسی رکھیے۔ چھوٹے بھائی، اروی کی ریٹ؟ 1000 روپے دھڑی، 200 روپے دا کلو۔ انج ای اے نا؟ 200 روپے دا کلو اے اروی، 1000 روپے دی دھڑی اے۔ لے لے، 130 روپے دھڑی پیاز ویچ رہے۔ ٹھیک اے نا، تہانوں دساں نا، اوہدے ریٹ مختلف چلدے پئے۔ کوئی اوہدا ہک ریٹ نہیں چلدا پیا کہ جیہڑا ہک ریٹ چلدا پیا ہووے، مختلف ریٹ۔ ایہہ ہائی بریڈ کی ریٹ ویچ؟ 500 روپے دھڑی۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو۔ اج توں پہلے دو دن ایہدا ریٹ کی سی؟ 1000 روپے، 200 دا کلو۔ دیکھو جی، پیاز تہانوں دساں مختلف اے۔ پیاز مختلف اے، 130 توں لے کے 150، 200 تک دھڑی اے۔ پیاز 130 توں لے کے تے دھڑی 120 کہہ رہے۔ ٹھیک اے نا؟ گاہک فیر وی خوش نیں، کیونکہ چیز سستی ہوئی اے۔ فیر وی خوش۔ گاہک نہیں پچھے گا۔ مہنگا ہووے وکدا اے، سستا ہووے نہیں وکدا۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ 1500 دی دھڑی آئی تے ویکھیا ای، سلام کردے سی۔ پتری وی وکدی سی ایہدی۔ ہاں، پتری وی لے جائی، چلو ہانڈی وچ خوشبو ای آ جائے۔ بڑے رئیس بندے آئے نیں جیہڑے پتری لے کے گئے نیں۔ لالا، جدوں 1500 دی دھڑی سی۔ صحیح گل، اوہ وچ ادھی تاں پا دیندے سی، کہندے کوئی ڈر نہیں یار، جان دے۔ گلیا پیاز ایہدے چ۔ سن لیا جی، جیہڑے لوک ویچن والے نا، اوہ ایس ٹائم کس طریقے تھوڑے تنگ بیٹھے۔ اج ریٹ نہیں ملن ڈیا۔ جدوں ایہناں نوں اودوں ریڑھے والیاں نوں بھکھ وجی نا، فیر ایہدے بھجن گے سبزی والی سائیڈ تے۔ فیر ایہہ ریڑھے والے سبزی ودھاندے نیں۔ تے جدوں ریڑھے والے آندے نیں نا، بیکار سبزی لجا کے لوکاں نوں کھواندے نیں۔ جیہڑی ایتھے گلی پٹی سبزی اے، یعنی کہ 150 نوں دھڑی ہوئی یا 100 نوں، اوہ اوہناں چکنی اے۔ فیر اوہ لوکاں نوں کھواندے، لوک وی بڑے خوش رہندے نیں۔ چنگی چیز لوک وی نہیں کھاندے۔ اسی وی ایہہ ریکویسٹ کرنے آں کہ تہانوں جیہڑا 12 مہینے 30 دن سبزی دے رہیا اے نا، کوشش کیتی کرو اوہدے کول سبزی لین دی، تے اوہنوں کہو بھائی چنگی سبزی کھوا، ستھری سبزی کھوا، تھوڑی کھا لو لیکن کھا ستھری لو۔ اسی وی ایہہ کوشش کری دی کہ یار چنگی چیز کھادی کرو، ستھری کھادی کرو۔ کی حالات اے منڈی دا؟ ہیں؟ ڈاؤن اے نا منڈی؟ صحیح نہیں اے، نہیں صحیح ہونا چاہیے۔ ایہدی وجہ وی دس دتی کرو نا بھئی کیوں ایہہ مسئلہ ہو جاندا۔